اسلام علیکم دوستو، جیویں جو تک پتہ ہے میں ہاں موئن بلوچ، تے تسا ڈیڑے پیو میرا یوٹیوب چینل بلوچ منڈا۔ تے دوستو اج جڑا نا میرا ایک جگری یار دیہات دا ای کو نال ولا کے جانی ودا، تے آیا میں واڑے چ ودا اے، تے واڑے دیکھو واڑ ڈاڑے تریڑے پین سنیے وے چھوٹے لا چون دے ہتے واڑ پھٹیاں ول شاید پھٹیاں مل جان ول جڑا نا ہنے تے بے مزے ہوندے ہن واڑ تریڑے پین اپنے پاسے اویں ایک ایوریج ای پھر چس دی کہنی جان ایویں ہے کہنا بالکل صحیح بالکل ایویں اج کل وگھا تقریباً کوئی میکسیمم دو من تھی ویندا، ہاں پہلے اوے تری چار من تھیندا، تے اوے اسا چھوٹے لا یار سن دے ہسے جو جڑا نا والے دے تری تری چار چار پنج پنج اوے تھی نے ہن بالکل ایویں، تے ہن تے دوجے اوے دے بعد ا دن گوگڑے پٹو کو دا پھل مو گئے ایویں نا ایویں صحیح۔ اچھا اوے جانی دے ایک ویسے ای بندے دے واڑ میں ماشاءاللہ چنگے بالکل، اے بندہ ہے جنے واڑے چسا اے ودوں واڑی نے چنگے تے پے اترنی اللہ پاک ہی کھٹواوے اوے جٹے دے ویلا کہنی ہن جو جڑا بارشیں دو مہینے کوٹ کٹی ہے جٹ شو دا جڑا نا روندا ودے ایو شکر ریٹ چنگا تھی پے نا خود کوشاں کرے نا اے چنگا جو ریٹ میں چڑھ پے چلو اے چنگا تھا بھی چلو لیکن اوے ایوریج تو میں گھاٹا آ گیا ملک دے کیتے دا جڑا نا چلو جٹ دی جڑا نا کچھ جنا دن دل پچھوڑی تھی گئی تھوڑی جی دیر کیتے بھی جنا نا او تھی گئی اگر چنگے کپڑے پا گنی دن ہن یو تھی سی کنا پا سکسو بس ہاں بس ای میں تا اے دیکھو دوستو جنا نا واڑ تڑیے پین کپاہ دی فصل ہے جڑی اسا آئے ود بیٹھے کر میرا دوست نال ولا کے جی کوانی دا اگ والا وے لمبا اک جا تے کھڑ سے نا کتا اک جا تے گن تو تا مسئلے مزے دے اڑی میں لمبا ہاں تے اک جا یار ہوں او اک جا ہوں کیا ہے تے بھلا تھی پیا پیا پھٹی لگی کھڑی اچھا تا ہن جڑا نا اسا اندر میرے پیو کپا دے اگو جویں نا جویں خاص کر تریڑی پئی ہے نا تے اوہ جیں میں کہ یار کو دکھاوا میری جند اندرو تک کمرے دے وچ ونجیندے اسا دے وچ وینے پے والے دے وچ ہاں ہاں والے وچ وینے پے اچھا سی کپا تھوڑی ہے ہاں کپا وچ وینے پے اے دیکھو ماشاءاللہ اے دیکھو کیویں تریڑیا پے اوے چٹا کھمبور اوے لگدا سونا ہے آوے تو اگو آوے اچھا والا اے ڈٹھے دے کھا جے ہن پھٹیاں دے ہاں اے دیکھ دے پیو دوستو اے اوے ہونیاں ڈاڈھے سونے ہن کپا دے جڑا نا پھٹیاں پودا اتنے چٹیاں چٹیاں تھیاں کھڑیاں ہوندیاں تے بڑیاں سونیاں لگدیاں رشتے دار ہے کائن وا کائن رشتے دار وے کو آک وارڈ چنوے پھٹیاں کریا ونجن ہاں ہاں اللہ خیر کرے تھی دوجا ہویا پہلا ہویا اوے چنیاں کھڑے نا اچھا دوستو تو دکھاوا چا جو ہے وے دوجا ہویا حالانکہ ماشاءاللہ ولا وی اتنا پھل ہن ہی کو تسا ہی پودے کو تسا دیکھو اے کی چٹا کھمبور جیواں دے نسر کے بٹکیا پے تے بٹکیا پے تے حالانکہ ایندا ماشاءاللہ دوجا ہویا تے ہی پھر وارن دی پیداوار چاس دی کان ہے ہن دے باوجود ہی ماشاءاللہ چنگا تھی گیا تو کو ڈسدا پیو سی تھا کے جنا نا اجا تائی دے گوگڑے وی کھڑے نے دیکھو اے گوگڑے وی چنگے بھلے کھڑے نے کچھ پھٹ دے پین کچھ پھٹے ہیں تے اک وارا چونی کھڑے تے ماشاءاللہ گوگڑے وڈے ہوندے گوگڑے ہاں گوگڑی ہے پر گوگڑے کھڑے تے ماشاءاللہ اے جڑا نا بندا کھٹ گیا ایڈو دیکھ جانی اے دے دے پیو اے ایویں وڈے وڈے پودے جڑا چنگے پھلے پین تے اک بیا جڑی شاہ میں کوئی سمجھ اندی پئی ہے نا او جڑے دیسی ہیں نا او ڈھیر پھلے پین ولے تھی جڑے نا انگریزی واڑ جڑے ہوندے نا ہن تے یکا انگریزی ہے اوے دیسی والا دا گال نہ رہ گئی پہلے ہوندی دیسی تے یکے اوے تھائے اوے جڑے نا دیسی اوے ڈھیر پھلنے لیکن دیسی دا مسئلہ اے ہوندے انے دی پھٹی تھی نی ہولی تے جنی پھٹی ہولی تھی وے نا تے اوندا وزن گھٹ تھیا تے ولا او چس نہیں ہندی تے لوگ جڑے نا ہن انگریزی رہن بھی پیداوار زیادہ تھی وے لیکن اوے تھیندا اسا ہن میں تو لکھا چ جتی بوٹے ہن پچھوے رکھو اے وڈا بوٹا میں بوٹا ہے میں کلوز کر دلدا اے تو دے دے پے وے تے ایندے تے وی دے دے پیو جو اے جویں بٹکیا پے ماشاءاللہ چٹا تے سونا لگدا پے اے وی دیسی اے تے ہنے پیچھے میں بے جتی کنے دیسی جڑے وڈے وڈے بوٹے ہوندے نا قد دا وڈا تھینے تے اینڈ کنو رکھ تے شروع تے جڑا نا اے پھلیا پیا ہوندے تے ولے تے نی او چس کنی ہوندی تا ادا دوستو جڑا نا ولا کتے مکے نے ول والے دی موسم میں مکے یارن کو ولا کے جڑا نا وار دکھا دینا یارن کو اے دسا پہلے وچ وار کتنا چھڑیا وی چوری تو کتنا پھٹے چونی دا کانا چنیا میں اللہ لا بندا میں یونیورسٹی ہم تے تو گھر ہم تے چنیا ہو سی ہاں میرے تے پچھوڑے کارڈن پولیس لگی تے میرے پچھوں نہ نہ والے چنا دے کہ پولیس رات دا غریب سمے تسا جڑا نا چورا خان چون گنے چلو مرملا گج گدا تھی نہیں ہے سارے دیہات تے نہیں جڑی شے ہوندی ہے ہاں بالکل اچھا تا دوستو اج دا ولا کی ختم کرے نے اوے تے تسا اپنا خیال رکھے سو اپنے چینل دا وی اللہ سونے دے حوالے سلام کروے بس وعلیکم السلام اللہ سونے دے حوالے